اب میں نعت رسول مقبول کے لیے دعوت دیتا ہوں قاری رمضان محمدی صاحب، وہ آپ کے سامنے نعت رسول مقبول پڑھتے ہیں۔ قاری رمضان محمدی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بڑے سست بیٹھے ہو، بیداری دا ثبوت دیو، سلام دا جواب دیو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہجے بھی کوئی نہیں، ذرا بیداری دا ہون ثبوت دیا جے۔ سجا ہاتھ چوکے جرے جاگ دے بیٹھے کہو اللہ اکبر۔ ادھیاں نے چکے نے، ادھیاں نے کوئی نہیں چکے، ذرا بیداری دا ثبوت دیو، کہو اللہ اکبر۔ میں دو جملے حمد بارک تعالیٰ اور دو جملے نبی پاک دی شان تے پھر انشاءاللہ آپ صاحب دا جاندار اور شاندار بیان ہوئے گا۔ ذرا محبت کرے جے، بیداری دے نال بیٹھے آجے۔ تیرے نام تو شروع کیتی گل مولا، تیرے نام تو شروع کیتی گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تے تیرے آسر تے تیری سو ربا، بنا پرا اڈاریاں ماریاں نے، تے بنا جاگ دے دودھ نہیں جم سکدا، اساں کیتیاں کوششاں ساریاں نے، تے جنہ تیرا در مولا چھڈ دتا اے، انہاں جتیاں بازیاں ہاریاں نے۔ محبت دے نال میں انج کے نال اللہ کون کرے انکار تیری شاناں دا، محبت نہ کو سبحان اللہ۔ اہل توحید والے بیٹھے ہو، سجاد چوکے کو سبحان اللہ۔ اللہ کون کرے انکار تیری شاناں دا، کون کرے انکار تیری شاناں دا، اللہ کون کرے انکار تیری شاناں دا، کون کرے انکار۔ رب تو اے مخلوق وکھری بنائیے، کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے۔ رب تو اے مخلوق وکھری بنائیے، کوئی تیرا باغی ہے تے کوئی سودائی ہے۔ کئیاں ساری عمر نہ نیتی، مسلمانوں کئیاں ساری عمر نہ نیتی، کئی لب دے پھرن مسیتی، شوق اذاناں دا کون کرے انکار تیری شاناں دا، اللہ کون کرے انکار۔ محبت والا جملہ ٹواڈی محبت چاہیے۔ رب تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں، رب تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں، بندہ نہیں او جیڑا تیرا شکر گزار نہیں۔ رب تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں، بندہ نہیں او تیرا جیڑا شکر گزار نہیں۔ تیری رحمت دے در کھلے مولا، تیری رحمت دے در کھلے، اللہ دا در تیری رحمت دے در کھلے، کوئی یاد کرے کوئی بھولے، فرق ایماناں دا کون کرے انکار تیری شاناں دا، اللہ کون کرے انکار۔ اللہ جڑے لوکی تیرے در اتے آندے نے، جولیاں بڑ بڑ گھراں نوں ہو جاندے نے۔ سبحان اللہ کو بابیو، اہل سنت آئے ہو جنہ ایمان اللہ سب کچھ دین والا، سجاد چوکے کو سبحان اللہ۔ اللہ جڑے لوکی تیرے گاڑے اتے آندے نے، جولیاں بار بار گھراں نوں ہو جاندے نے، تو ڈانٹا ہے لجپال، تو ڈانٹا ہے لجپال،
تو رکھنا ہے آپ خیال اپنے مہمانہ دا کون کرے انکار تیری شانہ دا اللہ کون کرے انکار دو جملے نبی پاک دی شان ہوتے پھر میرا سلام ہے شعر بلا کی کہندہ محبت نال سنیا جے زم زم دا پانی زم زم دا پانی سونے اتوں وار دیاں جند انج ویت جانی سونے اتوں وار دیاں جند انج ویت جانی محبت نال سنیا جے دلدار جیا کوئی نہیں من ٹھار جیا کوئی نہیں دلدار جیا کوئی نہیں من ٹھار جیا کوئی نہیں اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں ہون چپ کوئی نارے چپ کوئی نارے محبت والا جملہ اہل حدیث و اہل سنت والے ہو تو اٹھے نبی دی شان دا ذکر ہو رہا ہے محبت نہ بول کے جواب دیا جے دلدار جیا کوئی نہیں من ٹھار جیا کوئی نہیں دلدار جیا کوئی نہیں من ٹھار جیا کوئی نہیں اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں دلدار جیا کوئی نہیں من ٹھار جیا کوئی نہیں دلدار جیا کوئی نہیں من ٹھار جیا کوئی نہیں اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں اللہ دی دھرتی تے سرکار جیا کوئی نہیں محبت والا جملہ جے محبت کرے جے پیار کرے جے معراج دی شب رب نے فلکاں تے بلایا سی معراج دی شب رب نے فلکاں تے بلایا سی سب حور ملائک نو رب اے فرمایا سی سب حور ملائک نو رب اے فرمایا سی کی آکھیا فلکاں تے کوئی سونا عرشاں تے کوئی سونا فلکاں تے کوئی سونا میرے یار جیا کوئی نہیں دلدار جیا کوئی نہیں من ٹھار جیا کوئی نہیں جنتا وچ ہون گے اکرام بڑے آلہ جنتا وچ ہون گے اکرام بڑے آلہ او جام بڑے آلہ انعام بڑے آلہ جنتا وچ ہون گے اکرام بڑے آلہ او جام بڑے آلہ انعام بڑے آلہ اور ترپیا جے جملہ سن گے او جام بڑے آلہ انعام بڑے آلہ پر اللہ تے آقا دے پر اللہ تے آقا دے دیدار جیا کوئی نہیں دلدار جیا کوئی نہیں من ٹھار جیا کوئی نہیں دلدار جیا کوئی نہیں من ٹھار جیا کوئی نہیں لگ دے تو نبی پاک تے یاراں دی بھی گل کر جاواں افکار او دے آلہ کردار او دے آلہ افکار او دے آلہ کردار او دے آلہ سب نبیاں دے یارا چوں ہن یار او دے آلہ سب نبیاں دے یارا چوں ہن یار او دے آلہ
عثمان پر ابو بکر عمر عثمان کرار جہا کوئی نہیں دلدار جہا کوئی نہیں من ٹھار جہا کوئی نہیں اللہ دی دھرتی تے سرکار جہا کوئی نہیں۔ السلام ماشاءاللہ، جزاک اللہ۔ یہ تھے ہمارے بھائی رمضان محمدی صاحب جو آپ کے سامنے بڑے ہی اچھے انداز کے ساتھ حمد باری تعالیٰ اور نعت رسول مقبول پڑھ رہے تھے۔ اللہ تعالیٰ ان کے علم میں اور عمل میں برکت عطا فرمائے۔ احباب گرامی قدر، میں نے پہلے بھی کہا تھا بیٹھنا ہے پوری توجہ کے ساتھ، پوری لگن کے ساتھ، اپنی آنکھوں کو ادھر ٹکا کے سٹیج کی طرف، تاکہ ایک ایک جملہ ایک ایک بات آپ کو سمجھ آئے، اور جب بھی رسول مکرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کا نام آئے تو بلند آواز سے درود پاک کی آواز آنی چاہیے، اور جب بھی قرآن پاک کی آیت پڑھی جائے تو سبحان اللہ کی آواز بھی آنی چاہیے۔ تو سستی کو چھوڑے، ذرا بیداری کا ثبوت دیتے ہوئے ذرا ہوش کے ساتھ جوش کے ساتھ بیٹھے۔ احباب گرامی قدر، ایک بار پھر بتاتا چلا جاؤں کہ آج کی یہ پروگرام کی میزبانی ہمارے دوست بھائی رانا محمد عتیق الرحمان صاحب اور بھائی حاجی محمد عرفان صاحب، اور اسی طرح ہماری مسجد کے نمازی رانا محمد سہیل صاحب کر رہے ہیں۔ اللہ سے دعا ہے اللہ تعالیٰ ان کے مال اور جان میں برکت عطا فرمائے،